میں محمد غلام حسن ہو گیا ہو گیا جی ہو گیا بسم اللہ الرحمن الرحیم مہربان رحمان رحیم کریم اللہ بانی مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات دربار بطول چاہے بہت بڑی دعا پہ منگنا ماں حسین دی تن کسے دا محتاج میں سمے کلیجا ٹریا ہے تھوڑے واسطے دعا منگ تھوڑے سراں تے ناز کرنے ہیں رسول دے پتراں دی قسم میں نے اپنی غریبی یاد ہے حسین دی کریمی جدا میں ذاکر بنیا اس میرا اپنا گھر ہی کوئی نہیں میں کسے دے گھر چلانا سا میرے ماں پیو دی غربت تے بہن تے براواں نوں ترس آیا انہاں انج وسایا جو میری نسل یاد رکھ سی یاد رکھو حسین دھوکھے دا نام نہیں حسین بخشش دا آٹھ یا نو منٹ بدبخت ہے وہ بندہ جڑا حسین نہ دھوکا کر چہرے مسخ ہوئے سن نسلہ برباد ہوئے سن میں تھوڑی منت کرن آیا میں پڑھن نہیں آیا بھول کے بھی زینب دے برا نال دھوکا نہ کرے برباد ہوئے سن بندے جڑے امام حسین دے ذکر مذاق پنجاب سال ہو گئے نواب کربلا دی نوکری چ چوتھی پشت شبیر دی مذاق چوی مرتبہ دا زوار آ بہن تے بیراواں دا چودہ معصومہ دا زوار دعا منگنا اللہ تن زیارت قبر حسین نصیب کرے مومنین مومنات سارے آمین جدا اکبر دا بابا بلاوینا جی میں تیرا دل کرے تو منجے تے جدا شام دی تھکی ہوئی بلاوی وقت جلدی نہ کرے کوئی دھی ہے تو نال لے کوئی بہن ہے تو نال لے جدا شام دے صدر بازار کیوں لگ سے نا وقت ان سجاد دی غیرت دا پتہ لگ تھوڑی نسل تے مالا لا بس اتنی دیر لگتی ہے مال کا علامہ وزیر حیدر صاحب مولا درجات بلند کرے ایسا انسان فاضل نجف فاضل قوم جنہاں دی زندگی دی نماز شب قضا نہیں انہاں میں بڑی عقیدت آئی ساری انہاں دے نال وہ فرمائندے ہیں جعفر تیار ایک امانت ہے وہ توں مومنین تک پہنچانی میں علامہ نہیں سدنا ایسی عربی بولنی یا لکھنی بندے نوں نہیں اس معیار تے وہ عربی بولدے ہیں اور لکھدے ہیں انہاں آکھیا ایک پیغام ہے میرا میاں برکت ستر سن یاد رکھو میں ہتھ بن کے پیا داں تہن واسطے بطول دے زخمی پاسے حسین نال دھوکہ نہ کرے نہ پڑھن والا کرے نہ سنن والا کرے برباد ہوئے سن بندے نسلاں برباد ہوئے سن اذان سن لو
बेटा खत्म कर लो नहीं मेरे सामने जाकर अरामत साहब मैंने फरमाया जाफर खत्म जाफर तैयार एक कमानत तेरे जिम्मे कर रहे हैं जिथे पढ़े लोग दसें मैंने अलामा करके नाखी मोमन दसी नजफ दिवाली का एक नौकर है जिसका नाम वजीर है वो तो मैं कुतब दियाँ सारिया मकतल दियाँ किताबा पढ़िया पूरी जिंदगी पढ़ता रहा जो कुछ मैंने हासिल होया है मैं तेरे से मैं कर लगा मोमनीन मोमिनात नूं दसी जो नजफ दे शाह दा नौकर प्यादा है जो कलमा पढ़न आया इतना अली दे पुत्रन नहीं मार जितना अली दियां दियां वतन ते आइए एक दुआ मांग खत्म दुआ इमरान दी जिंदगी मौलत रहा अल्लाह जिंदगी आला पुत्र दे पाकिस्तान दा इज्जत आला नां आला जाकर बने मां प्यो नसीब बहना बिरामन नसीब बस एक दुआ मंगो शाला किसे दी धी उजड़ के पेके शहर पुत्र औखे होन जी मां प्यो दी निकदी रहा दियाँ औखी हो न दियाँ मां प्यो जींदा मरो दी आवे ना पेकी हवेली सजी उंगल नाल पुत्र खबी उंगल नाल धी पेकी हवेली टुरदी वधी होसी बहना मिल सन बहन किवें गुजर रही अलहमदुल्ला मैं सुखी बिरा मिल सन अम्मा दी जाई जी भाई जिंदगी दे दिन किवें गुजर रहे मैं थोड़ी मदद कराए मैं खुल के रो लो कोई जाकर दी असरत बाकी नहीं बंदे चलाकी करे बर्बाद होया सन जेडे हुसैन नाल दुख हुसैन दियाँ बहन नाल दुख पे वो बंदे बर्बाद हो पियो मिल सी बेटी जी बाबा मेरी धी मैं तेन बड़ा औखा पाल जिंदगी किवें गुजर गई बाबा थोड़ी दुआ नाल मैं बड़ी सुखी सारे रिश्तेदार दसें दी रासी बुरे वाले दे लोगो जद मां सामने आसी ना मां पुत्र भी छोड़ दे दी भी छोड़ दे मां दे गल लग के आखसी मां मैं बड़े दुख निठ
نانے دے روضے تے آئیے. بس جی ایک سطر پڑھے لکھے لوگ, ایک سطر کم دے ہتھاں نوں متھے تے رکھے. پتراں موئی دا سلام, براواں موئی دا سلام. بھائی میرے پاس ویکھ مزار پھٹ گئی, رسول قبر تک لے سطر سنائے. میں پڑھے لکھے مجمع پیغمبر فرمائیں دین بیٹی صاحب نجل بلاغا جی دھیے میری دھی سلام ہک کی تئی تے سا بم کٹے. میں جہل بندے چ نہیں بیٹھا. سلام سلام ہک کی تئی تے سا بم کٹے نہیں. بی بی آدھی دو گلا کرن آئی ہاں, ایک شکوا کرن آئی ہاں, ایک شکریہ ادا کر. رسول اللہ دے شکوا کہندا بیبیا دی تھوڑے امتی نہیں. کچھ بندے امیر بن کے پچھو کیوں بیٹی نانا تیری پگ دی قسم عیسیٰ دی امتی چادراں دے دیا تیرے امتی نیزے نال. بیٹی اے تے شکوا شکریہ کہندا نانا میں دستی. توجہ ختم دو یا ڈھائی منٹ. بیٹی سلام ہک کی تئی تے سا بم کٹ. نانے دے گل چپائی چپائیاں بیبیا دی تیرے پتر تیرے پتراں تو وعد زخمیاں تے ہک درد نہیں لہدا توں او تیرے امتیاں مارے راج راج کے ہاتھ بن کے آن. جوانے پردے سلامت یار بندے دھیان تو نہیں مرے دے کتوں بھی مسلمانی آئی نوکر بیبیا دی تیرے پتر تد زخمی ایک درد نہیں لاندا توں تیرے امتیاں مارے راج راج کے ہاتھ بن کے آن. بس بھائی برے والے بند ایک منٹ ہو میں درد تو نہیں پڑا. میرے پاس میرے جتنے بچے بیٹھے ہو مولا دے ذاکر مولا عزت دے نے میاں برکت. یہ زندگی دیا ملاقات ہو رہی ہیں ہوں دیا راس ایک ساری ملاقات تھوڑی ساری محشر چ جڑا ہوں میں وین پڑھن لگا نا تو سن ضرور میں آخنا ہے کہ جعفر تیار جڑے بورے والے وین پڑھے ہی نا او علی آ گئے اج مولا دے سامنے وہ وین پڑھا سی سارے پرچائی آ گئے رسول زینب شکوا شکریہ کہندا ادا کرنی میری سینا دی پکھیاں دا پکھیاں دا فرمیندن کیوں لائن اب نانے دے گل چبائی پا کے پیا دی ایک سال مسلسل ایک سال مسلسل زندہ رکھی پکھیاں بند پرواز او متا بن چادر دیے پڑدی